اور مصطفیٰ کریم دا فرمان پڑھیے اللہ اکبر کبیرہ دنیا والیو اللہ اللہ قربان جاواں مسجد نبوی شریف میرے نبی خطاب پہ کر دینے صحابہ دا جمع غفیر ہے آج تقریر کرن والا میں سنن والے چودھری صفدر علی گمان صاحب دیگر برادران اللہ اکبر کبیرہ آج تقریر کرن والا میں سنن والے ملک الفام رضا صاحب جناب مرزا جمیل بیگ صاحب دیگر اخباب سامعین تسی دورا نزدیکوں آئے ہو اور آج تقریر کرن والا میں سنن والے تسی ہو او محفل کٹے سونی کھوے گی جیدے ویچ خطاب کرن والا آمینہ دا لال ہوے گا سنن والا ابو بکر تی علی تے کالے رنگ دا بلال ہوے گا میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم خطاب پہ کر دینے میرے کریم نبی نے فرمایا اے میرے صحابہ تھوڑے والدین وچوں جنہ دے والدین دنیا تو چلے گئے نے اور جمعے دے جمعے اپنے والدین دیا قبران تے جایا کرو اتھے جا کے قرآن پڑھیا کرو تے قرآن پڑھ کے دعائیں مغفرت کریا کرو اللہ تعالیٰ پورے ہفتے دے گناہ معاف کر دے گا اے میرے کریم نبی دا فرمان ہے کہ میں مسلم شریف دی روایت بیان کر رہی ہوں دنیا والیو ذرا توجہ چاہنا جدو میرے نبی نے خطاب کیتا صحابہ ٹک ٹکی لاگ میرے مصطفیٰ دا حسن و جمال پہ بھیندے نے نالے میرے نبی دا خطاب پہ سن دے نے عاشقان دے سلطان العارفین حضرت سلطان باہو نے عکاسی کی تھی میرے کریم نبی خطاب پہ کر دے نے غلام دیدار پہ کر دے نالے حضور دے حسین جملے سماعت پہ کر دینے عاشقان دے سلطان نے کیا خوبہ کیا اے تن میرا اے چشی ماں ہو دے تے میں مرشد بیخنا اے رہ جاں ہوں اتنا ڈٹیا سبھی رنایا دے اتنا کٹھیا اے سبھی رنایا وے اور کی دیوال اے بجاں مرشد دا دیداری غیبہ مرشد دا دیداری غیبہ سارے ہاتھ چک لینے تے سارے پڑھ لیں کوئی لب خموش بھی نہ روے کوئی لب بالکل مسلمانوں جڑیا نہ روے جوش نال محبت نہ زور لا کے کہنے مرشد دا دیداری غیبہ مرشد دا دیداری غیبہ مرشد دا دیداری غیبہ مرشد دا دیداری غیبہ مرشد دا جڑے بندے بالکل تھک گئے ہو نہ چکو ہاتھ تے جنہ فجر تو فوری بعد شہید ہو جانا او بھی ہاتھ نہ چکو تے جڑے سمجھ دے سا نبی دا ذکر کرنا او ہاتھ چک کیا کھو مرشد دا دیداری غیبہ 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 ابن لکھ کروڑا جاں
اور صحابہ مصطفیٰ دا دیدار پہ کر دینے میرے نبی کریم نے خطاب فرما رہے نے جنہ دے والدین دنیا تے چلے گئے نے اور جمعے دے جمعے والدین دیا قبرہ تے جاؤ اتھے جا کے قرآن پڑھو دعائے مغفرت کرو اللہ پوری ہفتے دے گناہ معاف کر دے بے گا حضرات گرامی مجمع جے کو غلام اٹھیا ہاتھ بن کے آندہ سونیا ایک سوال کرنے میرے کریم نبی نے فرمایا بیان کر آندہ حضور تساں فرمایا جمعے دے جمعے والدین دیا قبراتے جاؤ تے جا کے قرآن پڑھ کے دعائے مغفرت کرو اللہ پورے ہفتے دے گناہ معاف کرے گا حضور نے فرمایا ہاں بالکل غلام آندہ سونیا میرا سوال ہے وے میں چھوٹا جیسا حضر منو ہوش نہیں سی آیا میرا باپ دنیا تو چلا گیا منو اپنے باپ دے کفن دفن جناز کا جنازے دے قبرستان قبر دی خبر کوئی نہیں منو اج بھی قبرستان دے قبر دا علم کوئی نہیں جناب چودھری صفدر علی گھمن صاحب غلام آندے حضور سے چند ماں گزرے میری ماں دا انتقال ہو گیا منو ماں دے کفن دفن جناز کا جنازے دے قبرستان دا نہیں پتا حضور منو اج بھی قبر دا نہیں علم حضور میں کی کرا میرے نبی دیا کا جو آنسو نکل آئے حضور رہی جا رہے نے غلامہ دیا سسکیاں بچ گئیاں میرے کریم نبی دے غلامہ چو جناب سیدنا صدیق اکبر نرز کی تھی سونیا رون دی وجہ کی ہے میرے کریم نبی نے فرمایا اے میرے صحابہ گل نے اپنے بچپن دی کی ہے پر میں محمد نو آج اپنا بچپن یاد آ گیا ہے اے صحابہ اے تے چھوٹا جیا سی اے دا باپ دنیا تو چلا گیا اے دی ماں دنیا تو چلی گئی اے صحابہ میں غزی اپنی ماں دے شک میں اطہر دے اندر سا تے میرے والد گرامی حضرت عبداللہ بن عبدالمطلب چلے گئے اے صحابہ میں یتیم پیدا ہویا اللہ نے منو گھرے یتیم بنا کے گلیا ہے اللہ اکبر کبیرہ دنیا والیو میرے کریم نبی لجپال نبی نے آکھیا میں ترے یتیم بن کے آیا صحابہ آج منو اپنا بچپن یاد آ گیا 6 سال دی عمر مبارک میری مقام ابوا میری ماں بیمار ہو گئی سیدہ طیبہ آمینہ کائنات حضرت آمینہ بیمار ہو گئی تے جناب آمینہ دیا سہیلیاں حضرت آمینہ نو کہن لگ پیا آمینہ انہیں تیری روح پرواد کر جانی ہے آمینہ تیرا نام و نشان مٹ جانا ہے آمینہ تیری روح جدو نکل جائے گی آمینہ تیرا ذکر مٹ جانا ہے حضور آندے نے میری ماں دی آنکھاں نم ہو گئی تے میں ماں دی سرحانی کھڑا سا حضور آندے نے میری آنکھاں ماں والو بیک کے میری آنکھاں بھی نم ہو گئی تے میری ماں نے میں محمد وال ویکھیا تے ویکھ کے فرمایا نی سہیلیو میں محمد چھڈ کے چلیاں قیامت تک محمد دا ذکر بھی ہوندہ رہنا ہے اے دی مائی آمینہ دا بھی ذکر ہوندہ رہنا ہے کائنات علیو ذرا اپنے ایمانہ نو حاضر جان کے دسو ہاں آج مشرف دی ماں دا ذکر ہو رہی ہے یا محمد دی ماں دا ذکر ہو رہی ہے آج بے نظیر دی ماں دا تذکر ہے یا رسول دی ماں دا تذکر ہے آج جناب بھٹو دی ماں دا تذکر ہے یا رسول دی ماں دا تذکر ہے کائنات علیو آج عزت نال جناب آمنہ دی بارگاہ حاضری دیتی جا رہی ہے آج عزت نال عظمت نال جتنی بڑی ہستی ہے غلام عزت نہ
نا لیندے نے آندے نے سیدہ طیبہ طاہرہ امینہ امینہ کائنات کائنات علیہ کل قیامت دا دیاڑا ہوئے گا اللہ اکبر کبیرہ کوئی ماں اٹھ کے آکھے گی میں ابراہیم دی ماما کوئی آکھے گی میں اسماعیل دی ماما کوئی آکھے گی میں عمران دی ماما کوئی آکھے گی میں داؤد دی ماما کوئی آکھے گی میں یحییٰ دی ماما کوئی آکھے گی میں موسیٰ دی ماما کوئی آکھے گی میں عیسیٰ دی ماما جدو واری آئے گی جناب سجدہ طیبہ طاہرہ امینہ امینہ کائنات دی حضرت آمنہ دی واری آئے گی تو جناب آمنہ کھن گیا نی نبیاں دیا ماوا میرے ول ویکھو میں نبیاں دے سلطان محمد مصطفیٰ دی ماوا